بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں، میرے طرفوں سب نوں السلام علیکم۔ تے انشاءاللہ اگے تاں تہانوں پتہ کہ میں سبز منڈی والی سائیڈ تے، کیونکہ سٹارٹنگ اودوں ہی کری دی، سبز منڈی دے ریٹ پچھی تے سارا کجھ کری دا۔ فیر ایہدے آ جائی دا فروٹ منڈی والی سائیڈ تے۔ تے فروٹ منڈی والی سائیڈ تے فیر تہانوں پتہ کہ اج کل جیہڑا نا تھوڑا جیہا بارش نے کم خراب کیتا ہے، لیکن اج ویہنے آں کیونکہ اج جمعرات دا دن ہے، 4 تاریخ ہے۔ تے منڈی جیہڑے نا بادامی باغ لاہور، بادامی باغ والی سب توں وڈی منڈی، پاکستان دا دل منڈی ایہہ ہوندا ہے، ٹھیک ہے نا، بلکہ ایشیا دی ایہہ سب توں وڈی منڈی ایہہ ہوئی ہے۔ تے باقی انشاءاللہ ریٹ پچھاں گے، ریٹ تہاڈے سامنے پچھاں گے، لیکن تہاڈے نال جاندے جاندے اسیں اک گل وی لازمی ضرور کرنی ہوندی ہے کہ یار جیہڑا ہے نا ساڈا اک بیلی، اک ہیگا ٹک ٹاکر ہیگا سی، اوہنے نا ویڈیو بنائی، جیہڑے تے سیلاب نہیں آیا اس دن اک ویڈیو بنائی کہ یار ایہہ ماڑیاں واسطے جیہڑے آ رہے نا سیلاب والے، ایہناں واسطے جیہڑا نا تھوڑا جیہا کیمپ بنائے جاون، ایہناں دے واسطے کھانے کھونے بنائے جاون، ایہناں نوں ریلیف دتا جاوے۔ اچھا، بڑی خوشی ہوئی، دل نوں بڑی خوشی ہوئی یار کہ واقعی چلو یار بندہ کوئی نہ کوئی گل کر لیا نا۔ باقی اوہ کم ہی الٹ ہو گیا۔ اوہ الٹ اس طریقے ہو گیا، بجائے چیز سستی ہون دے مہنگی ہو گئی، آٹا مہنگا ہو گیا، 2000 تے آٹا چلا گیا، کتے 1350 دی توڑا سی 20 کلو دا، اوہ 2000 تے چلا گیا۔ تے ایہہ تاں حساب اوہ اسیں کہنے آں کہ یار مہربانی اوہ بھائی ٹک ٹاکر نال، اسیں اوہنوں کہنے آں یار گل تاں تیں بڑی چنگی کیتی، باقی نہ ہی کر، کم الٹ ہو گیا، الٹا مہنگا ہو گیا کھاتا۔ ٹھیک ہے نا، کہ ریلیف کیا دینا سی، اوہ تاں کم ہی الٹا مہنگا ہو گیا۔ باقی اسیں ریکویسٹ کرنے آں اپنی حکومت اگے، کم بڑے سوہنے کر رہی حکومت، تے نال ایہہ وی کرے کہ تھوڑا جیہا ایہناں تے کنٹرول کرے کہ 1350 توں اکے واری لے گئے نیں ایہہ 2000 تے، کیونکہ 150 نال تاں ایہناں دا دل ہی نہیں بھردا کہ 150 مہنگی کر دیون۔ جدوں گھیو مہنگا ہویا سی نا، 6000 دی پیٹی سی تے 10,000 تے اک واری لے گئے کہ سستا کردیاں کردیاں وی کوئی سال دو لگن۔ تے ہیگا سی چینی ہیگی سی، اوہ وی 6000 توں شروع ہوئی، اوہ وی اکے واری ودھائی تے اوہ وی 10,000 تے لے گئے۔ کم چک کے رکھدے نیں، فیر جیہڑا نا کم ہولا نہیں۔ تے انشاءاللہ ہن اسیں ریٹ پچھاں گے۔ تے مہربانی کیتا کرو، لائک سبسکرائب ضرور کیتا کرو، شیئر وی اگے لازمی ضرور کیتا کرو کہ لوکاں نوں وی پتہ لگے، ریٹاں دا پتہ لگے سارا۔ میرے دوسرے چینل تے وی ضرور گیا کرو، اسلم گرین لائف تے، اوہدے تے ضرور گیا کرو، اوہدے تے وی پتہ لگے لوکاں نوں کہ کی کی چلدا پیا، ٹھیک ہے۔ پہلے تاں تہانوں امب دا جیہڑا نا ریٹ پچھانے۔ السلام علیکم میری جان۔ لالا، کنے دا کلو ہے؟ ایہہ 300 روپے کلو جی۔ 300 روپے کلو؟ چٹا چونسا۔ ایہہ منڈی دے وچ بیٹھے نیں، ایہہ باہر نہیں بیٹھے، منڈی دے وچ بہہ کے۔ 550 دا 2 کلو۔ 550 دا 2 کلو۔ ہاں جی۔ چلو مہربانی جے، مہربانی جے 50 روپیہ چھڈ ہی دیویں تاں عوام۔ میری جان ہے اگر دھڑی۔ کیلا وی سستا ہویا۔ کیلے the rate کی؟ 80، 60، 70، 80، 100، 60، 70 ایتھے۔ اگے انگور دا وی ریٹ تہانوں پچھاں، انگور دا وی ریٹ پچھاں نے۔ بابا، کنے دا کلو انگور؟ اے میرے بھائی، 350 دا کلو، 300 وی پا دے۔ آ شہزادہ لگے۔ اوہ 250 روپے کلو۔ اچھا، جیہڑا تھوڑا جیہا ماڑا ہے، اوہ 250۔ لیکن ایہہ سندر خانی ہوندا، سندر خانی the rate ایہہ ہے۔ سبحان اللہ۔ بھائی صاحب۔ 3000 روپے دا جی کالا انگور۔ اوہ ڈب لیا۔ او بھرا ویکھ لو، ٹھیک ہے نا، ویکھ لو۔ ہیں؟ ایہہ 2700 دا۔ ایہہ وی 3000 دا۔ اوہ وی 3000۔ بھائی صاحب۔ ایہہ وی 3000۔ دو دیہاں چ کنا ریٹ ودھیا ہے؟ بہت زیادہ ودھ گیا، 200، 300، 500 روپے پیٹی دا ودھ۔ 500 روپیہ پیٹی دا ودھ گیا۔ تسی حساب لا لو، دو دناں وچ جیہڑا نا پیٹی the rate 500 روپیہ ریٹ ودھ گیا۔ حالانکہ ایس ٹائم مکمل پیک تے ہے جنہاں جنی آنا، اجے وی بارشاں دی وجہ توں رکیا ہویا، اجے شاید آوے زیادہ۔ سبحان اللہ، ماشاءاللہ۔ روزانہ دی بنیاد تے اج جمعرات ہے، ٹھیک ہے نا؟ جمعرات دی مت تسی کہو۔ حاجی صاحب، بڑا مال زبردست رکھیا ہے۔ میں کہیا سر ریٹ we دس دیو، ایہدا ریٹ کی؟ 450۔ ہیں؟ 450 روپے کلو، پوری منڈی دا سہرا۔ ایہہ کی ریٹ؟ اچھا، 250 کہندے نیں، 200۔ آڑو بڑا فرسٹ کلاس ہے۔ ہاں، نہیں، نہیں، بہت۔ اچھا، ایندا ریٹ؟ اللہ دے حکم دے نال ہے، اوہی ریٹ ہی ہے، ویچدے باہر 300 ہی، ایتھے 200 ملے گا۔ تے وی آئی پی مال۔ کم سے کم 20 پیٹیاں کھول کے نا تے ایہناں اک اک دانا یعنی کہ علیحدہ علیحدہ کیتا ہویا۔ چن کے جیہڑا خراب ہے، اوہ ایتھے کڈھیا ہویا۔ اوہ ویکھو نا بھائی ہوراں نے ویچ رکھیا۔ یعنی اوہ پیٹی، ڈیڑھ پیٹی جنی وی نکلی، اوہناں باہر کڈھی۔ کالا کلو پہاڑی، ہیں؟ واہ واہ، کیا بات ہے۔ ایہہ ہوئی نا چیز، ہیں؟ خوش نہیں دل ہو جاندا؟ تے کر کنے دا ہے؟ 3500 دا۔ سدھا 350 روپے۔ نہیں، 16 کلو وزن ہے۔ نہیں، 16 ہوندا۔ 16 کلو ہے نا، بڑی پیٹی۔ زیادہ زیادہ 14 ہو جاندا۔ 16 کلو ہے۔ تے اگر فیر وی 325 دے لاگے پے جاندے۔ ہاں۔ پہاڑ دی چوٹی دے اُتے بنیا ہویا مال ہوندا ہے۔ اتلی چوٹی دے اُتے جیہڑا بوٹا وی ہوندا ہے، اس بوٹے والے مال نوں کھلارا ہے۔ اچھا، دو تن دیہاں وچ جیہڑا نا مال مہنگا ہو گیا۔ ہاں۔ وہ بارش کی وجہ سے نا مال نہیں آیا، پانی کی وجہ سے سیلاب آیا تھا، راستے بند تھے، اس وجہ سے مال نہیں آیا۔ پھر منڈی میں مال مہنگا تھا، آج مال آیا، پھر بھی آج مہنگا بک رہا ہے۔ باقی کچھ جیہڑا نا چیزاں دا اسی ریٹ ایتھوں پچھ وی لینے آں۔ سر جی، سیل کی ریٹ ہے؟ سیل 300 دا کلو، ٹھیک ہے نا، دھڑی نہیں، کلو، 1500 دی دھڑی۔ تے سر، ایہہ ایران دی؟ 500۔ ایہہ کیہڑی ربئی ہے؟ ربئی کی ریٹ ہے؟ ربئی 700 ریٹ ہیگا۔ ایہہ ہو گئی اوہ دوسری چاکلیٹ۔ ڈبی والی جیہڑی ہوندی ہے، چھوٹی ڈبی۔ ہاں، ہاں۔ فلی پیکنگ ہے۔ ٹھیک، اوہدا کی ریٹ ہے سر؟ اوہ وی 700، اوہ وی 700، کیونکہ کھجوراں نویاں آ گئیاں نیں، تاں واسطے جیہڑا نا ریٹ ایہناں دے اجے نویں، اجے کچھ دے ریٹ اسی پچھ لینے آں، کچھ ریٹ انشاءاللہ آن گے تے فیر پچھاں گے، ٹھیک ہے نا۔ اگے تہانوں ہور سامان وی ذرا دکھاندا ہی آ جی۔ میں کہیا بڑا چھوٹا چھوٹا رکھیا ہویا آڑو، کی گل؟ بوٹا مہنگا وکدا پیا۔ مہنگا وک رہیا۔ ایہہ کنے کنے دا؟ ایہہ 600 روپے دا۔ ایہہ 600 روپے دا۔ آڑو ہن میرے خیال اینڈ ہو گیا۔ آڑو اینڈ ہو گیا بس۔ آڑو ہن بہت بہت گھٹ گیا آڑو۔ بہت گھٹ گیا، بس اینڈ ہی ہو گیا۔ ہاں، ویکھو نا، ایہہ فصل جیہڑی نا ختم ہو گئی۔ بس جاپانی آ رہے۔ لالا، کنے دی دھڑی؟ 650 لا رہے۔ 700 روپے دھڑی پاؤ جی۔ 700 دا 5 کلو۔ 650 اوہناں نوں کہیا نیں۔ ہاں جی۔ فیر وی اگے ٹر گئے۔ اوہناں نے تن دھڑیاں لینیاں، فیر وی اگے ٹر گئے نیں۔ گاہک نویں، گاہک دا مڑ کی کہہ سکدے؟ کوئی گل نہیں، بھاویں وارے آئے لینا۔ حالانکہ چنگا سیب، ٹھیک، زبردست سیب ہے۔ اگے انشاءاللہ انار the rate پچھاں گے کہ انار the rate پچھاں گے، آڑو the rate پچھاں گے، ٹھیک ہے نا؟ تے ریٹ پچھ کے تہانوں دسنے آں، وزن نالے وزن پچھاں گے، ٹھیک ہے نا؟ پچھ کے تے فیر انشاءاللہ۔ حاجی صاحب، کی حال؟ 12,200۔ حاجی صاحب، آلو بخارا کی ریٹ ہے؟ 1300، 5 کلو ہوئے گا؟ حاجی صاحب، 5 کلو ہوئے گا؟ 5 کلو ہے؟ ٹھیک ہو گیا۔ تے آڑو؟ ایہہ 1000 روپے دا۔ ڈبل تے؟ وزن ایندا کنا ہوئے گا؟ 6 کلو۔ 6 کلو وزن ہو جاندا ہے؟ اچھا، اچھا، ٹھیک ہو گیا، زبردست۔ دیکھو جی، حاجی صاحب ہوراں نے تولیا ہے، آپ خود تولیا ہے، فیر اوہناں دسدے پئے۔ تے سر، انار؟ ایہہ والا وزن ایندا کنا ہوئے گا؟ 9-10 کلو وزن۔ تے چھوٹی پیٹی چٹا؟ 2000 روپے دا۔ وزن ایندا 6 کلو ہو جائے گا؟ 6 کلو وزن ہوندا، کیونکہ اسی وی تھوڑی جیہی کوشش کیتی ہوئی۔ ٹھیک ہے میری جان، ہور خوش ہے۔ باقی انشاءاللہ کوشش کردے جائی دا کہ سودے ساریاں the rate پچھدے جائی دا، ٹرے جائی دا۔ فیر گاہک دے حساب نال ریٹ we گاہک دے حساب نال ہوندا۔ ایہہ کی چیز آ گئی ہے؟ ایہہ ویکھو آلو بخارا کڈا، کہ جڈا چنگا سیب نہیں ہوندا یقین۔ چھوٹے بھائی، ایہدا کی ریٹ ہے؟ لالا، ایہدا کی ریٹ ہے؟ دیکھو سر جی، آلو بخارا جیویں چنگا سیب نہیں ہوندا، ایڈا ایڈا سیب۔ سارے کتھوں آ گیا ایڈا آلو بخارا؟ پشاور دا کہندے جی ایہہ ہیگا۔ مٹھا تہانوں پتہ، مٹھے دا مختلف ریٹ ہے۔ 1800، 1700، 1000 وی ہے، 1200 وی ہے۔ ایندا ریٹ مختلف ہوندا ہے، کیونکہ ایندے وچ سائز جیہڑے نا چار پنج سائز ہوندے نیں مٹھے وچ، ایندا ریٹ اس سائز دے حساب نال وکدا ہے۔ اگر ایندا اسی ریٹ پچھیے وی نا، تاں اوہناں کم توں کم ست اٹھ ریٹ سانوں دس دین۔ ٹھیک ہے نا؟ اک اک دانا، اک اک دانا چندے پئے نیں۔ ویکھو نا کڈے کڈے وڈے دانے کڈھ رہے نیں۔ وڈے دانے سائیڈ تے کر رہے، اس توں چھوٹے سائیڈ تے، فیر اس توں چھوٹے سائیڈ تے، فیر اس توں چھوٹے سائیڈ تے۔ چار پنج سائز جیہڑا نا مٹھے وچ ہوندے نیں۔ لیکن چنگا جیہڑا نا 1700، 1800، 1700، 1800 توں تھلے نہیں ہے۔ اگے پپیتا، لالا جی، کی ریٹ پپیتا؟ جی؟ پپیتا سر کی ریٹ ہے؟ 1400۔ 1400 دی دھڑی نا؟ دھڑی 1400 روپے دی۔ ایہہ 3000 توں پپیتا تھلے آیا ہے۔ ایہہ دھڑی 3000 توں تھلے آیا پپیتا، یعنی کہ اینا مہنگا ہو گیا سی۔ اگے ماشاءاللہ تہانوں پتہ کہ اج کل انار جیہڑا نا، قندھاری انار آیا ہے، ذرا موج۔ سر، السلام علیکم۔ سر، کنے دی پیٹی قندھاری دی؟ ہیں؟ 2900 دا۔ 12 کلو وزن ہے، 11 کلو، 11 کلو وزن ہے، 2900 دی پیٹی ہے۔ لیکن ایندے دانے ویکھ لو سارے۔ سر، تھلے والی تاں وی ایویں ای؟ تھلے والی ٹائم we آئندی ہوئے گی انشاءاللہ۔ ہاں، تھلوں ادھر نظر آ رہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ آ رہے، نظر آ رہے۔ ماشاءاللہ، ایہہ دیکھو نا، لالے ہوراں سانوں تھلوں کڈھ کے دکھا دتی بھئی تھلے والی تہہ اوویں ہے، مکمل اوویں ہے۔ 11 کلو وزن ہے ایندا، ٹھیک ہے۔ باقی انشاءاللہ ٹھیک ہے، کم زبردست چلدا پیا، مالک دا شکر ہے۔ اگے امب والی سائیڈ تے، امب والی سائیڈ تے وی پچھ لینے۔ محنت، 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 بس تن ہی لفظ ہن، محنت کرو گے، پھل کھا لوو گے۔ اگے ماشاءاللہ امب آ گیا۔ ایہہ لالا جی، ایہہ گتا کنے دا ہوئے گا سر؟ ہیں؟ 2000 دا گتا دے رہے ہیں، ٹھیک ہے نا؟ یعنی کہ گتے والا، دوسری پیٹی نہیں ہے، ایہہ گتے والے۔ تے گتے والے the rate we. حاجی صاحب، آلو بخارا؟ 1100 روپے دا۔ ہاں، تیری خیر ہووے، خیر ہووے۔ ایہہ انار 2200 روپے دا۔ 2200 دا۔ وزن کنا کو ہوئے گا؟ 10 کلو۔ 10 کلو وزن ہو جائے گا۔ ایہہ کھٹا انار ہے۔ ایہہ وی انار آج دے۔ ایہہ کل 2200 روپے دا 10 کلو لے کے، اور 1600 روپے دا 5 کلو۔ ایہہ 1600 دا 5 کلو جی۔ ٹھیک ہے نا، جیہڑیاں پیٹیاں پئیاں نیں 1600۔ بابا، اج کل سودے بڑے گھٹائے ہوئے نیں، کی گل ہے؟ گل کوئی نہیں۔ اصل رولا ایہہ ہی ہے۔ اوہ بھین نوں لڑ لینی، بڑی۔ باقی اس سائیڈ تے جدے میں آیا نا، اچھا، جس سائیڈ تے میں آیا نا، اس سائیڈ تے چنگے توں چنگا مال، ٹاپ کلاس the مال ہوندا بھئی۔ ایہدے 350 توں تھلے والا چکر کوئی نہیں، ٹھیک ہے نا؟ ایہدے گھٹ ہی ہے کوئی 350 توں تھلے نہیں، بلکہ 400 تک وی ایہدے جاندا۔ اس سائیڈ تے اینا مہنگا اور اینا اچھا خوبصورت سیب جیہڑا نا، اوہ پیا ہویا۔ جیہڑا ودھیا توں ودھیا ہے نا، اوہ اس گلی وچ ہوندا ہے۔ اک پپیتے والی گلی، ایہہ سامنے اوہدے نال ہی گلی ہے، ٹھیک ہے نا؟ دیکھو نا، ایہدے چڑھدی توں چڑھدی چیز ہوئے گی، اچھی چیز ہوئے۔ چھوٹے بھائی، کنے کنے دی ایہہ دھڑی ہوئی؟ 1500 روپے دھڑی۔ لیکن کھان والا اصل ہے، ٹھیک ہے نا؟ جیہڑا ہوندا نا، تسی کوئی وی پچھ لو، 350، 375 توں تھلے نہیں ایہہ پیندا ہے۔ میں کہیا سر، پپیتے دا کی ریٹ آ گیا؟ پپیتا جناب 1400 روپے دھڑی۔ نواں پپیتا ہے نا؟ نواں پپیتا، ٹینٹ ہے، یہ 3500 روپے دھڑی بکتا رہا ہے۔ میں اگے کہندا بھئی اس گلی وچ چنگا مال ہے، ایہہ 375، 350 تھلے نہیں ہے۔ ایہہ جیہڑا سیب ہے نا، ایہہ نہیں تھلے۔ یہ 4000 روپے کی پیٹی ہے جناب۔ ہاں جی، تے اوہ 350 توں اتے پے گیا نا۔ ہاں جی۔ ٹھیک ہے نا؟ تے پپیتا کی دسیا جی؟ یہ 1400 روپے دھڑی۔ 1400 روپے دھڑی پپیتا اس ٹائم جیہڑا نا منڈی the rate. اچھا، ایہدے وچ فرقو فرقی ہے، اک گاچا ہے، اک کالا کلو پہاڑی ہے، اسے طریقے ہور دو، تن، چار نسلاں ایہدے وچ ہن، ٹھیک ہے نا؟ ایہدے وچ مختلف نسلاں ہن، اس حساب نال فیر ایہدا ریٹ we اس حساب نال ہوندا۔ چنگا مسئلہ، اک چیز 20 روپے دی، اک چیز 100 دی، کنا فرق ہے؟ اسی ایہو ہی کہنے آں کہ چنگے مال دا وی ریٹ دیو، ماڑے مال دا وی ریٹ دیو۔ چنگا مال جس نے خریدنا، اوہ چنگے کول آوے۔ جس بندے نے ماڑا مال خریدنا، اوہ ماڑے کول جاوے۔ دوواں دا تسی ایڈریس دیو کہ فلانی جگہ تے ایہہ چیز وکدی پئی، فلانی۔ اچھا، گزارے مطابق جیہڑا ٹھیک ہے نا، تہانوں اوہ وی دکھا لے۔ السلام علیکم سر، کنے کنے دھڑی؟ ایہہ جیہڑیاں دھڑیاں نیں نا، منگی دا 1250، 150 گھٹ کر کے 1100 دی ویچ رہے۔ ایہدا 1150، 1100 منگی دا، ایہدا 1000، 900 دی ویچ رہے۔ ایہہ مطلب درمیانیاں نیں۔ ایہہ جیہڑیاں نیں، سستیاں نیں۔ کتنا وزن؟ یہ 1100 روپے کی، 1000 روپیہ لگ جائے گا۔ یعنی کہ ایتھے مختلف ریٹ پے رہیا ہے، 2000 ہے تے 200 روپیہ پے رہیا ہے۔ جے 1100 نوں ہے تے 220 پے رہیا ہے، جے 1200 نے تے 240 پے رہیا ہے۔ ریٹ مختلف ہے، اک ریٹ نہیں ہے کسے۔ ٹھیک ہو گیا۔ کاچی دا ریٹ ودھ گیا، 1350 ہو گیا۔ ایہہ 1000 روپے دی ہے۔ سر جی، ایتھے کیہڑی کیہڑی چیز the rate ٹکدا پیا ہے؟ ہاں، کسے دا نہیں کوئی ٹکدا پیا۔ چینی the rate کی؟ چینی the rate? چینی دا 190۔ گھیو، تسی دوسرا ویکھ لو، آٹا دو تناں دیاں چ کتھے چلا گیا؟ ہاں جی، چلا گیا۔ ٹماٹر دو دناں چ پنجاں دناں چ کتھے چلے گئے؟ ٹماٹر پرسوں 2000 نوں دھڑی، کل 800 نوں، اج 1200 نوں۔ یعنی کہ کوئی چیز نہیں ٹکن دا ناں لے رہی۔ اسی سیلاب کر کر کے نا کم الٹ پلٹ ہو گیا۔ باقی انشاءاللہ دھڑیاں والی سائیڈ تے آئے آں کہ دھڑیاں وی تہانوں دسائیاں جاوے کہ دھڑیاں دا اج کل حساب کی، اک تاں گاہک ہی کوئی نہیں، جدوں گاہک ہووے تے پتہ لگدا کہ دھڑیاں دا کی حساب کتاب چلدا، ٹھیک ہے نا؟ جدوں گاہک ہی نہ ہووے تے بس صرف اسی پچھاں گے بھئی ریٹ کی ہے، ٹھیک ہے نا؟ ریٹ ہی اسی پچھ۔ صاحب جی، کنے کنے دی دھڑی ہے؟ 1000 روپے، یعنی کہ 200 روپے کلو، ٹھیک ہے نا؟ لیکن جیہڑا ایہہ وی تہانوں دس دئیے کہ جیہڑا چنگا سیب ہے نا، ٹوری سیب، اوہ 350 توں اتے وک رہیا۔ اس ٹائم 200 دا کلو ایتھے پے رہیا منڈی وچ۔ جیہڑا چنگا سیب ہے، جیہڑا بہترین سیب ہے، اوہ 350 توں اتے ہے، ٹھیک ہے نا؟ باقی دھڑیاں والیاں نے ویکھ لو کہ کنے کو گاہک ہیگا دھڑیاں والی سائیڈ تے۔ تے ایہہ دھڑیاں تے گاہک ہیگا جی، تہانوں پتہ لگ جاوے کہ کنے کنے۔ پتہ نہیں کیہڑی زبان سمجھنا پیا اینوں۔ اج کی گل ہے، غصے بڑے ہو رہی عوام؟ او بھائیاں نے سودے نے، آڑھتیاں نے مہنگے دتے ہوئے۔ 9 کلو فصل ہے، 1300 روپیہ، اکٹھا ہو رہیا 1000 روپیہ۔ 300 روپیہ اڈدا پیا۔ اے ماشاءاللہ سیب پہاڑی کالا کلو بوئی۔ ایہہ ہی دو تن سیب چک کے دکھا نا عوام نوں بھئی ریٹ کی ہے۔ اے ریٹ بھائی نا ویچدے پئے 1000 روپے دھڑی، 1100 روپے دھڑی، ماشاءاللہ اے سیب۔ کالا کلو پہاڑی۔ کالا کلو پہاڑی، ماڑا دانا نہیں ہوئے گا، اللہ دے حکم نال۔ گل ہے نا۔ 350۔ 1000 دی دھڑی پا رہے ہیں، 200 روپے کلو، اللہ دے حکم نال۔ بہت ودھیا سیب ہے۔ ایہہ اللہ دی رحمت نال۔ جے ایہہ باہر لایا جاوے ریڑھی تے۔ 300 روپے کلو، 350 روپے کلو۔ ویکھ لے، سن لیا نے کہ کی ریٹ ہے، اوہناں نوں وی پتہ ہے اس چیز دا کہ باہر ایہہ کی ریٹ وکدا پیا۔ ایہہ گل حقیقت ایویں ہے کہ باہر جناب، اسی بیٹھے آں لنڈے بازار چ۔ ایہہ لنڈا بازار ہے، ایتھے کوئی نہیں مل سودے دا پایا جی۔ ایہہ وی گل سچی ہے، لنڈا بازار ہی ہے۔ ایہہ حقیقت گل ہے۔ چلو چنگے بازار وچ چلے جاواں گے کہ چنگے بازار دا کی ریٹ، لیکن اوتھے جا کے پچھیے نا تے اوتھے 375 تھلے ہے ہی کوئی نہیں۔ ایہہ دھڑی گاہک پا رہیا جی 400، 450 دی، 80 روپے کلو پا رہیا۔ اوہ پہاڑی سیب جیہڑے نے اوہ مہنگے نے۔ اوہدا فائدہ وی کوئی نہیں نا۔ اوہ اپنی خرید ہیگی 2500 روپے۔ ہاں، نال فیر اوہناں لاونا نا۔ ایہہ ویکھو نا، کھلا پیا کوئی۔ لالا، کنے دی دھڑی؟ 1100 دی، 220 روپے کلو، 220 روپے کلو۔ ایتھے ریٹ مختلف ہے، ہر چیز the rate مختلف ہے بھائی۔ دانا دانا کر کے اگلیاں نے چگا ہویا، محنت کیتی ہوئی۔ باقی اج اصلوں ہی جیہڑا نا گاہک وی کوئی نہیں ہے تے حالات وی جیہڑا نا بڑے نارمل حالات ہیگے نے۔ دیہاڑی دیہاڑی نال جیہڑا نا منڈی دا جیہڑا نا حالات ہی خراب ہوندا۔ بس جنا چر آڑو رہیا، صحیح آڑو رہیا، اوہناں تک حالات ٹھیک رہن، زبردست رہن۔ یا آڑو جاندا نہیں رہیا تے حالات جیہڑے نا خراب ہو گئے۔ باقی اج موسم ٹھیک ہے، تھوڑی دھپ نکلی ہوئی ہے موسم، لیکن پانی اجے وی جیہڑا نا بارشاں دا اجے وی کھڑا ہویا، ٹھیک ہے نا، اجے وی بارشاں دا پانی اجے وی ہے۔ باقی انشاءاللہ اک ادھی دیہاڑی تے اگر بارش نہ آئی نا تے کم سیٹ ہو جائے گا، زبردست کم ہو جائے گا۔